دکھائے نہیں جاتے انہیں ایسے کر کے پھیرا پایا نا ایک سراغ دوجا دیجا 70 سراغ کپڑے نہ تک ایک سراغ کے صدیق اکبر دی ہڈی پئی ہوئی ہے آگے ہڈی دے انہیں آگے اپنے لب رکھ دیتے جدو ڈنگ لگا زہریلا سب حضرت ابوبکر صدیق دی آنکھاں وچوں اتھرواں دی چڑی لگی مصطفیٰ دے چہرے رخ بدعا دے اتھرو آئے اتھرواں دا مول پہ گیا کسے دے اتھرو ڈگر پدر دے مقام دے کسے دے اتھرو ڈگر روح دے مقام دے کسے دے اتھرو ڈگر خندق دے مقام دے کسے دے اتھرو ڈگر پر اعظم ایشیا اندر افریقہ اندر یورپ اندر سیدہ زینب مسجد اندر اتھرو سننا والے صدیق اکبر دے اتھرواں دی گواہی اور اسے مصطفیٰ دے گا کہ مصطفیٰ کو دی وچ سو رہا سی کہ صدیق عشق مصطفیٰ وچ لو اتھرواں دا بائی جگہ دی شانی یار یوم وصال صدیق اکبر میں ایک زاویہ چوتھا خطاب ہے حضرت ابوبکر صدیق دی شان جتا سنا جانا یار وفاداری ہوئے تے انج دی جانی ساری ہوئے تے انج دی یار نال یاری ہوئے تے انج دی ساپنے آگے ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی اڈی تے جدو رکھے نہ لاتے انہیں لب رکھن دا طریقہ اپنا میرا عشق اپنا اندازے گفتگو اپنا میرا بیان دا طریقہ اپنا میں نہیں کہتا ہے انہیں ڈنگ مارا ہوئے گا اور کیویں ہو سکتا ہے اے نبی دے پیار چاہنے والا انہیں اڈی تے جدو لب رکھے آن گے اور جدو زہر سرایت کیتا حضرت ابوبکر صدیق دیا پلکا چو اتھرواں نے سامن دی چڑی لائی مصطفیٰ دے چہرے دے اتھرو نکے اکھاں کھول کے پوچھیا صدیق کی گلے ہلکی بھی آگا جی لگ لے کسے چیزیں ڈنگ مار لے بنا اڈی چک لے ہلکی بھی آگا کارج اندر جانور آ جائے گا آخر میں اڈی چک لے آگا جی اڈی حکم ہوئے تو چک لے گا اڈی چکی ساپ اندر آگے